الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نس پڑھی پہ یہ صلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ صلاة والسلام علیکہ یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثناء و بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دبار فاضل محتشم زینت العلماء مجاہد علی سنت آل رسول نسل رسول خون بطول جنابی صاحبزادہ پیر سید امداد حسین شاہ صاحب دامت برکاتہم العالیہ مخدوم علیہ سنت فاضل محتشم زینت العلماء حضرت علامہ مولانا صوفی منیر احمد صاحب اشرفی دامت برکاتہم القدسیہ محترم المقام جنابی حضرت علامہ مولانا قاری شبیر احمد صاحب قادری حضرت علامہ مولانا قاری عبد الرحمن چشتی صاحب جناب حکیم حافظ محمد بلال صاحب اور دیگر تمام علماء اہل سنت ناطقانہ نشیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی عزیز القدر حاضرین و سامعین و سامعات اجداء پاکیزہ اجتماع بسلسلہ تیسری سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نیکا پورا سیالکوٹ دے در انعقاد پذیر انتہائی شکر گزارنا جدی اس محفل مقصد تمام بانیان
محترم المقام جنابی میاں خالد ابراہیم صاحب، برادری مکرم و محترم جنابی میاں محمد زہیب خالد اور جنابی میاں محمد عدنان صاحب جنہاں نے اس محفل مبارکہ دا اہتمام فرمایا، میں اور آپ احباب نو مل بیٹھ کے نبی کریم علیہ السلام دے ذکر دا موقع نصیب فرمایا۔ دعا ہے کہ اللہ رب العزت اس رات دا صدقہ جس رات دی صبح نو حضور اپنی ماں دی گودی وچ تشریف لے آئے اور صدقہ انہاں راتاں دا جڑیاں قبلی والے نے غار سور تے غار حرا وچ گزاریاں، اللہ ساڈی اج دی رات قبول فرما کے ساڈے سارے واسطے ذریعہ نجات بنائے۔ الحمدللہ سیالکوٹ دے ہر علاقے چو جوک در جوک اور قافلہ در قافلہ آپ احباب تشریف لے کے آئے۔ اللہ کریم نبی کریم علیہ السلام دے جوڑے پاکان دی خیرات ہر قدم تے نیکیاں دے ذخیرے نصیب فرمائے۔ دوسری مرتبہ اس مسجد اور جامعہ دے اندر میں اور آپ سب حضور علیہ السلام دے ذکر واسطے اکٹھے ہوئے۔ منشا یہی ہے سلسلہ کیل و کال کی، ہوتی رہے ثنا تیرے حسن و جمال کی۔ ساڈا مل بیٹھ کے ذکر رسول صلی اللہ علیہ وسلم کرنا اللہ کریم ساڈے واسطے ذریعہ نجات بنائے۔ انتظامیہ نے آج میرے ذمہ دو عنوانات لگائے نے، انشاءاللہ العزیز ان دونوں عنوانات تحت چند گزارشات پیش کریں گے، اللہ کریم قبول فرمائے۔ قرآن مجید فرقان حمیدی بڑی مشہور و معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا قل ان کنتم تحبون اللہ، فرمایا حبیب کریم علیہ السلام تو لب کھولو تے مٹھا جیا بولو۔ ارشاد فرما دیو ان کنتم تحبون اللہ، اگر تسی اللہ نال محبت کر دیو۔ پروردگار عالم نے ارشاد فرمایا کہ تسی اپنی محبت دا ثبوت دیو، خود دلیل دیو کہ تہانوں خدا نال پیار ہے۔ دلیل کی یہ ارشاد فرمایا فتابعونی، سرور کائنات صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا دلیل ہے کہ میری اتباع کرو، میری فرما برداری کرو۔ یحببکم اللہ، پھر اللہ تہاڈے نال پیار کرے گا، اور اللہ صرف تہاڈے نال محبت پیار ہی نہیں کرے گا وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، تیری ساری زندگی دے کالے گناہ تے اپنی رحمت دی چھٹی چادر پا دے گا، اللہ تیرے سارے گناہاں دی معافی بھی عطا کرے گا۔ اس آیت مبارکہ دے اندر رب العزت نے اپنے محبوب کریم علیہ السلام نو ایک اعلان کرنے دا حکم ارشاد فرمایا۔ اعلان بھی کہ اگر تہانوں اللہ نال محبت ہے، اللہ نال پیار ہے، اللہ ارشاد فرماتا ہے کہ میرے پیار تے میرے محبت دی دلیل تے ثبوت دے اندر تسی محبوب دی اتباع کرو۔ پہلے تسی اللہ نال پیار کر دے سو، جو تسی محمد نال پیار کرو گے پھر رب آپ تہاڈے نال پیار کرے گا۔ شرط کی رکھی، فرمایا فتابعونی، اتباع کرو، اطاعت کرو میری۔ علماء نے ارشاد فرمایا کہ اگے ٹرن والا جتھے جتھے قدم رکھ کے چک لوے، پیچھے آن والا اوتھے اوتھے قدم رکھ، انہوں اطاعت فرما برداری اتباع کیا جاندے۔ قرآن مجید فرقان حمید اندر اللہ رب العزت نے بار بار فرمایا اطیعوا اللہ و اطیعوا الرسول، اللہ دی بھی اطاعت کرو تو رسول دی بھی اطاعت کرو۔ کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم نے نماز ادا کی تھی، اسی نماز پڑھی کہ حضور دی اطاعت ہے۔ سرور کائنات نے حج ادا کیتا، اسی حج کریے یہ بھی حضور دی اطاعت ہے۔ کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم نے زکاة حکم دیتا، اسی ادا کریے یہ بھی حضور دی اطاعت ہے۔ عرض کی الہ العالمین تے حضور دی اطاعت ہے تے تو نماز نہیں پڑھدا، حج نہیں کردا، زکاة تو نہیں دیندا، اعمال صالحہ نہیں کردا، تے ابار الہا پھر تیری اطاعت کیویں کریے؟
اے مولا کائنات تو انسان بنانے اسی ایک مکھی دا پر نہیں بنا سکتے کائنات نو تو رزق عطا کریں تو ساری کائنات دا رازق اسی ایک بندے نو کھانا نہیں کھلا سکتے تو ساری کائنات نو شاواں دا بوکا چلا رہے اسی اپنا ایک سانس کسی نو نہیں دے سکتے پھر اے مالک کائنات تیری اطاعت کیویں کریے تو خالق نے ارشاد فرمایا من یطع الرسول فقد اطاع اللہ فرمایا جڑا حسین دے نانے دی اطاعت کر لوے سمجھے میں خدا دی اطاعت کر لئی ہے بھائی میں ماننا میں سال بعد آیا مگر میں سیالکوٹ سال بعد نہیں آیا تسی ایڈا بھی روند نہ مارو یا ای بھی نہ سمجھو کہ تسی چپ کر کے بیٹھو گے تو میں تو ہنو بیٹھن دے مانگا سبحان اللہ مجھے دی منو درکار ہے جی میں پچھلے سال کہی سی تو میرا دل کر دے کہ اگلے سال تک منو توڑی سبحان اللہ یاد رہ جائے انج بولو سبحان اللہ جیڑا سنی ماں دا پتر نہ اوچا بولو سبحان اللہ کیونکہ جنہیں اللڑ بلڑ باوے دی لوری سن کے جوان ہوئے نا انہوں تے میری گل دی سمجھ نہیں نہ ہوئی جنہیں حضور دیاں ناتا سنیاں تے جدی ماں نے درود و سلام دیاں لوریاں سنائیں او حضور دے ذکر سن کے خوش ہوں دینے تے کہندے نے سبحان اللہ گونج پا دیو سبحان اللہ دی سارے بولو سبحان اللہ شاہ صاحب قبلہ تشریف فرمانے میرے والد گرامی علامہ مولانا محمد لطیف آسی خطیب پاکستان رحمت اللہ علیہ دے دوست بھی اور محبتہ بھی عمر چکے انہاں تو بہت چھوٹے سن مگر محبت بڑی سی تو یہ بھی میرے پہلو چاہ کے تشریف فرمانے علامہ منیر شرفی صاحب تشریف فرمانے آپ بھی میرے والد گرامی دے ترینہ دوستہ بھی چنے اللہ کریم انہاں نمر خضری عطا فرمائے اور ساڑھے ساراتے ان علماء دسائے ہمیشہ سلامت روے تو میں اج ایک اور پروگرام تے بھی جانا ہے تو انہوں پتہ سیالکوٹ دے اندر بہت بڑا ایک اور بھی پروگرام ہے میں محفل ملا شریف چوتھے بھی پہنچنا ہے تو صبح تقریباً 2 بجے میں مانسہرہ پہنچنا ہے تو سفر میرا بڑا طویل ہے میں راتوں رات نکلنا ہے انہی کہ میں سبحان اللہ دی آواز دے دیو کہ میرا بس صبح تک گزارا ہو جاوے اپنا تے نال دے دا ہاتھ چکے بولو سبحان اللہ یا اللہ جڑا سارے تو اچھا بولے اور سارے تو پہلے مدینے جاوے ہون جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والے تشریف لے آ جان تے جڑا مولا اس تو اچھا بولے تیرا کی جاندا انہوں جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے ماشاءاللہ ہن کام ایتھے کی رکھیا جی بھائی زہیب انشاءاللہ تو انہوں لنگر دے کے بھیجن گے نہ بھی دین کے جڑا لنگر یار میں دے کے جانا ہوتا پورا سال کام آوے گا انشاءاللہ تھوڑا اور زور لگا کے بولیے سبحان اللہ تو عرض کر رہا تھا کہ اللہ العالمین نے ارشاد فرمایا کہ من یطع الرسول فقد اطاع اللہ جڑا کملی والے دی اطاعت کر لوے سمجھے میں خدا دی اطاعت کر لئیے علماء تشریف فرمانے او دی اطاعت رب اپنی اطاعت کہہ رہا ہے ید اللہ فوق ایدیہم کہہ کے اللہ او دے ہتھانو اپنے ہتھ کہہ رہا ہے وَمَا رَمَيْتَ اِذْ رَمَيْتَ وَلَاكِنَّ اللَّهَ رَمَا کہہ کہ دی مار نو رب اپنی مار کہوے فَأَيْنَمَا تُوَلُّوا فَثَمَّ وَجْهُ اللَّهِ کہہ کہ دی چہرے نو رب اپنا چہرہ کہوے میں نو تے اینجی لگ دے کہ جو رب نو بھی مصطفیٰ وچ نظارے اپنی نظر آن دے تائیوں تے رب دی ہر ادا نو اپنی ادا کہہ رہا ہے من رآنی فقد رأی الحق من رأی اللہ اللہ نے ارشاد فرمایا کہ اگر تسی اللہ نال محبت کر دیو تے اتباع کرو میرے مصطفیٰ دی سادہ جے پنجابی دا ترجمہ عرض کراں اللہ کریم نے ارشاد فرمایا جو تسی چاہندے ہو رب تو ہڑے نال پیار کرے تے رنگ چڑھا لو محمد عربی دا رنگ چڑھا لو میرے محبوب دا میری اتباع دا میرے محبوب دی اتباع دا رنگ چڑھا لو یہ رنگ کی دنیا دے امتحان اچھ بچہ نقل مار دا پھڑیا جاوے تے او فیل ہو جاندے قبر دے امتحان اچھ بندہ محمد دی نقل مار دا پھڑیا جاوے او پاس ہو جاندہ ہے اللہ فرمایا آ رنگ چڑھا میرے محبوب دی اتباع تو
گزر جاویں تے لوگ کہنا او ویکھو محمد عربی دا غلام جا رہا ہے۔ مفسرین نے اس آیت مبارکہ دے تحت ایک بڑا مشہور واقعہ لکھے۔ حبیب کبریا صلی اللہ علیہ وسلم مدینہ طیبہ دی گلی چ جا رہے تھے، یہودیاں دا بہت بڑا عالم، بہت بڑا چودھری پوپ جدا نام ہے کعب بن اشرف، سر راہ نبی کریم علیہ السلام نے ملیا تو حضور علیہ السلام نے فرمایا کعب بن اشرف میرا کلمہ پڑھ، اللہ رب العزت دی وحدانیت ایمان لے آ۔ کعب بن اشرف حضور علیہ السلام والویش کے تھے کہنے لگا کہ محمد اگر میں تیرا کلمہ پڑھا تو خدا دی وحدانیت ایمان لے کے ہونا پوے گا، تو میں یہودیاں میں پہلے ہی خدا نو ایک من، اگر تیرا کلمہ پڑھا تو تینو نبی تسلیم کرنا پوے گا، تو میں حضرت موسیٰ نو نبی تسلیم کرنا، اگر تیری غلامی اختیار کرنا تو میں نے قرآن مجید دی تعلیمات تے عمل کرنا پوے گا، تو میں تورات تے عمل کرنا او بھی خدا دا کلام ہے۔ اللہ نو ایک بھی ماننا سمانی کتاب دمائیں، اللہ رب العزت احکامات دی فرما برداری بھی کر رہے ہیں، نبی نو بھی تسلیم کرنا، پھر تیرا ہی کلمہ کیوں پڑھا؟ میرے آقا علیہ السلام نے فرمایا کہ اللہ دی وحدانیت ایمان بھی رکھنا ہے، اللہ دے نبی نو نبی بھی تسلیم کرنا ہے، تے آسمانی کتاب دی تلاوت بھی کرنا ہے، منو سچی دسی کدے خدا دا قرب ملے آئی، کہنے لگا او تے نہیں ملے آ، فرمایا آپ پھر میری غلامی کر میں تنوں خدا دا قرب عطا کر دے واگا، میری غلامی کر میں تنوں خدا دا قرب عطا کرا۔ کعب بن اشرف دے لبا جو لفظ نکلے کہنے لگا کہ اے محمد میں تیری کو لوڑ نہیں، کیونکہ یہودیاں چے تکبر تے غرور سی کہ نحن ابناء اللہ و احباؤ، اے یہودی سمجھ دے سن کہ اسی اللہ دے محبوبہ رب دے پتر معاذ اللہ، بڑے تکبر نہ کہنے لگا محمد میں تیری کوئی لوڑ نہیں، میں آپ عبادت کر کے رب دے قرب چ پہنچ جاواں گا۔ ادھر کعب بن اشرف دے لبا جو الفاظ نکلے تو دی قدرت کنا نے سماعت فرمائی، اللہ فرما جبریل میرے محبوب تے قرآن لے جا، ایک دنیا دار میرے محبوب نو کہہ رہا ہے کہ میں تیرے بغیر خدا دے قرب چ پہنچ جاواں گا، قرآن لے جا کہ تیرے لوگاں نو پلیکھا نہ پہ جاوے کہ محمد دے بغیر بھی خدا مل جاتا ہے، قرآن لے جا۔ اللہ نے پھر ایک آیت مبارکہ نازل فرمائی، پڑھا قرآن جا تو سبحان اللہ۔ بھئی میں نے پتہ کئی بیلی تقریر ایتھے سن دینے تو سبحان اللہ گھر جا کے کہنے لیں، اے روند نہیں مارنا، تقریر بھی ایتھے سننی ہے تو سبحان اللہ بھی ایتھے کہنے لیں۔ بھائی زندہ بندے دی نشانی ہوتی ہے وہ تھوڑی بہتی حرکت کر دے، تسی ہاتھ جو کے بولو میں نے پتہ لگے میں حضور دے جون دے جاگ دے دیوانے اچھ بیٹھا ہوں۔ خالق کائنات نے رجا فرمایا قل ان کنتم تحبون اللہ، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ پروردگار نے فرمایا کملی والے لب کھول کے لال فرما دے، اے کعب بن اشرف تو بھی سن لائے، اے مدینے دے یہودیوں سن لو، اے کائنات والیوں سن لو، اللہ فرما رہے جے میرے قرب تک پہنچنا ہے، اللہ فرما دے نہ میں کمی وے خدا دے، نہ میں چودری وے خدا دے، نہ میں کسر تے محلات وے خدا دے، نہ میں امیر تے غریب وے خدا دے، نہ میں مقتدی تے امام وے خدا، نہ میں آقا تے غلام وے خدا، فرمایا نہ میں گورا چٹا پگا کالا وے خدا، عرض کی دیالا تو کی وے خدا، اللہ فرمایا تیرا رنگ ہوئے کالا ہو، تیرا رنگ ہوئے پگا تے چٹا تے گورا، اللہ فرمایا میں نے تیرے رنگ نل گرد کوئی نہیں، میں نے اپنے یار دا رنگ سونا لگدا ہے، فرمایا او گورا نہ چڑھاوے میں نے سونا نہیں لگدا، او کالا چڑھا لوے میں نے سونا پیا لگدا۔ اچھا بولو سبحان اللہ۔ گورا نہ چڑھاوے سونا نہیں لگدا تے کالا چڑھا لوے او
ہی سونا پیا لگ دے معلوم ہویا جو خدا دے قرب تک پہنچنا ہے در مصطفیٰ تے آنا پوے گا اللہ رب العزت نے فرمایا فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ محبوب فرما دو کہ اتباع میری کرو تے رب پیار کرے گا رب پیار کرے گا میرا جی کرتا ہے میں اس آیت کا ترجمہ حضرت پیر باہو کو کروا کے آؤں ویسے میرا مشورہ ہے تھوڑا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے کئی بیلی گھروں صلاح کر کے اندر جو مولوی ٹل لالے میں نہیں بولنا جڑے بغیر صلاح دے آئے سارے بولو سبحان اللہ عارفان سلطان حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ شاہ جی دا بڑا مٹھا جو ترجمہ فرمایا آپ رجال فرما دینے نعرب عرشے معلا ہوتے نعرب خانے کعبے إلا أول بيت وضع للناس الذي ببكة مباركا وهدى للعالمين پیرے باہو نے فرمایا نعرب عرش معلا نعرب خانے کعبے نعرب علم کتاب لبے نعرب وچ محراب گنگا تیرتھ امول نہ ملے نارے پینڈے بے حساب بے جد دا مرشد ملیا باہو میرے چھٹ گئے کل عذاب فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ نہ رب عرش معلا اتے تے نہ رب خانے کعبے گنگا تیرتھ بھی نہ ملیا مارے پینڈے بے حسابے پر جد دا مرشد ملیا باہو میرے چھوٹ گئے کل عذابے جد دا مرشد ملیا باہو فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ تو در مصطفیٰ تے آجا خدا تیرے نل پیار کرے گا رنگ چڑھا میرے محبوب دی اتباع دا اے رنگ گرامی قدر حضرات کی میں چڑھ دے میں ادھی تفصیل چجامہ تے ساری تقریر تے رنگ مصطفیٰ تے ہو جائے گی مفسرین فرما دینے کہ فرعون دے دربار چے ایک میراسی سی فرعون نے خوش کرنے واسطے حضرت موسیٰ علیہ السلام وانگو ٹور دے ڈنگوری پکڑ کے حضرت موسیٰ علیہ السلام وانگو جو آپ عصا مبارک پکڑ کے چل دینے او بھی اونجے چل دے حضرت موسیٰ کلیم علیہ السلام دی زبان چو لکنت سی اے میراسی اپنی زبان توتلا کر کے بول دیتے فرعون ہس دے اللہ دے نبی موسیٰ علیہ السلام نے ایک دن عرض کی تھی یا اللہ میں اس میراسی تو بڑا تانگا جدو فرعون غرق کریں تھے اس میراسی نو فرعون تو پہلے ماری فرعون جو دو درہ نیل چا غرق ہو گیا تھے اللہ دے نبی موسیٰ کلیم بڑے راضی کہ چلو فرعون تو جان چھوٹی میراسی تو بھی چھوٹی مگر آپ ایک دن مصر دی گلی چا جا رہے تھے او میراسی سامنے وہ گانا گاندہ پیا ہوئے کلیم ربانی لے عرض کی تھی یا اللہ میں تے عرض کی تھی فرعون بعد چ ماری تے میراسی پہلے ماری او مر گئے پھر بچ گیا اللہ کریم نے فرمایا موسیٰ مارتا دیواں پرکھی میں مارا نقلاں تیریاں کردہ ہے نقلاں تیریاں کردہ ہے موسیٰ دی گستاخی نال موسیٰ دی نقل مارے تے رب انہوں ڈبن نہیں دیتا کملی والے دے پیارے جو سونے دی نقل مارے سونا تینوں کدو سڑک دے سکا ہے فَاتَّبِعُونِي
یحببکم اللہ۔ عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ نے سے رنگ محبوب دا ذکر فرمایا۔ لے چلا میاں صاحب دے دربار تے بھائی ہو روچا بولو سبحان اللہ۔ عارف کھڑی رحمت اللہ علیہ فرما دے کچا رنگ لاری والا چڑھدا لیندا رہندا پر عشق نبی دا رنگ محمد چڑھیا کدے نہیں لیندا۔ عشق نبی دا عشق نبی دا رنگ محمد چڑھیا کدے نہیں لیندا۔ مکے دے اندر ایک گورا ایک کالا ہے، او جڑا گورا او دا نبی دا خاندانی رشتہ ہے، او دا نام ابو لہب ہے۔ پورے مکے دے اندر ایڈا گورا بھی کوئی نہیں، او دی ذات بھی قریش ذات دا بھی چودھری ہے، 8 کلو سونے دا مالک بھی ہے۔ پورے مکے دے اندر ایڈا گورا انسان کوئی نہیں۔ اللہ فرماتا تبت یدا ابی لہب تب، پروردگار نے فرمایا ابو لہب برباد ہو جائیں، تیرے ہاتھ ٹوٹ جان۔ عرض کی تھی یا اللہ سونا ہی بڑا ہے، اللہ فرمائے نے میرے یار دا رنگ نہیں چڑھایا۔ عرض کی تھی یا اللہ سونا کون ہے؟ فرمایا ادھر دیکھو گورا ہے، چودھری ہے، دولتا والا ہے، مکے دے دوسرے محلے جاتی مارو، رنگ دا بھی کالا ہے، ذات دا بھی غلام ہے، ٹوٹی جتی پان والا، کمر بھی جھکی ہوئی ہے، او دا لباس تار تار ہے، حالت دل فگار ہے، چہرے تے گرد و غبار ہے، آواز آئی تیرے نالی پیار ہے، کیونکہ تیرا نام بلال۔ معلوم ہویا کہ رب نو تیرے میرے رنگ نال کوئی پیار نہیں، انہوں رنگ لگتا اپنے یار دا سونا، وہ جیڑا بھی چڑھا لگے۔ اجدہ ہر نوجوان چاہتا میں سونا ہو جاؤں، بیوٹی پارلر سے جا کے نائی دی دکان تے 2 گھنٹے فیشل کروا کے اپنے چہرے تے پالش کرا کے سمجھ دے ہو رہے میں سونا ہو جاؤں، میں باہر جاؤں تے گلی چو گزر جاؤں تو لوگ میں نو بیخ کے کہنے سونا ہے۔ مگر سیال کوڑ دے نوجوانوں میں ممبر رسول تے بے کے ممبر والے دی قسم اٹھا کے کہنا تو اپنے چہرے تے 1000 روپے لگاتے نو ہو رہے کوئی نہ ویکھے، اپنے چہرے تے مصطفیٰ دا رنگ چڑھاتے نو کوئی نہ ویکھے، محمد دا رب تاں ویکھے ہی ویکھے۔ رنگ تے سونے دا چڑھا پھر سونے دا خدا تا تینو ویکھے ہی ویکھے، رنگ تے محبوب خدا دا چڑھا فتبیونی یحببکم اللہ۔ اتباع مصطفیٰ دی کر پھر رب تیرے پیار کرے گا۔ مولا علی المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ ایک درخت نیچے تو گزرے، درخت دی شاخاں بلند، مگر حضرت مولا کائنات نے اپنے سر سے دستار مبارک تے ہاتھ رکھے تھے، نیمے ہو کے گزرے۔ احباب نے عرض کی تھی حضور درخت دیاں شاخاں بھی اچھیانے تے قد مبارک بھی درمیانہ ہے، ایک خطرہ بھی نہیں کہ درخت دیاں شاخاں سارنوں لگن گیا پھر بھی نیمے ہو کے گزرے۔ آپ نے ارشاد فرمایا کدے وقت سی درخت بھی چھوٹا سی تے میں بھی چھوٹا سی، میں حبیب کی بریاد نال اس درخت دے کولو گزریا تے درخت دیاں شاخاں نیویاں سن سارنوں لگ دیاں سن، کہ نبی کریم اس درخت دے نیچے تو گزرے تھے اپنی دستار امامہ شریف تے ہاتھ رکھے تھے نیوے ہو کے گزرے سن۔ احباب نے عرض کی تھی حضور ادو تے درخت نیوہ سی ہون تے اچھائے ہون کیوں نیوے ہو کے گزرے ہو؟ تے مولا علی دی اکھے چا اتھرو آگے تو روکے فرمایا درخت دی اچھائی والوے کھاں کہ یار دیاں آداواں والوے کھاں،
یار دیاں داواں ول ویکھاں آسیو اطاعت اتباع دا رنگ کہ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نے پتھر تے بیٹھ کے وضو فرما رہے تے مسکرا رہے ویکھن والے عرض کی تھی حضور حسن والی گل بھی کوئی نہیں تے ہس دے کیوں ہو تے فرما سچی پوچھو تے پتہ منوں بھی کوئی نہیں حضور کوئی تے وجہ ہوے گی نا حسن دی فرمایا اور کوئی وجہ نہیں کوئی وجہ ہے اتھے بیٹھ کے جدن حضور وضو کر دے مسکرا رہے سن ماں بھی یار دی ادا سمجھ کے مسکرا رہے آسیو اتباع دا رنگ جڑا خدا کو بڑا پسند ہے مولانا روم رحمت اللہ علیہ فرماتے نے مجنو ایک دن ہرن نال پیار پیا کرے جنگل دا جانور ہرن تے کسی آکھیا تو واقعی مجنو تے پاگل جانور نو چمی جا رہے ہیں تے پیار کری جا رہے ہیں تے مجنو کہنے لگا اس ہرن دیاں اکھیاں میری لیلا ورگیاں نے تے مولانا روم رحمت اللہ علیہ تھے تڑپ کے فرماتے نے کملی والے دیا غلامہ او جڑے جانور دیاں اکھیاں لیلا ورگیاں ہونو مجنو نو سونا لگدا جدیاں آدامہ محمد ورگیاں ہونو رب نو بڑا سونا لگدا ہے تائی فرما فتبعونی یحببکم اللہ تو اتباع کر میرے محبوب دی پھر رب تیرے نال پیار کرے گا آسی اصل عشق رسول آج میں تو ہن دو شاکان مصطفیٰ دا ذکر سنانا ہے محمد زہیب میں کہہ رہے ہیں کہ آج سانو ایک تے پچھلے سال حضرت سیدنا ابو بکر صدیق دشک رسول سنایا آج سانو حضور جو دوسرے یار حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا ذکر سناؤ تے آخر تے تھوڑا ذکر حضرت غازی المدین شہید رحمت اللہ علیہ دا بھی سنا دیو جے تسی جاگ دیو تے میں سنا دے ماں بھئی یہ جڑے کو دو چار پانچ بندے میرے سامنے بیٹھے نے اصل سبحان اللہ اے پہ آخ دینے تے باقی جڑے نا تسی روند پہ مار دیو روند دا تے میرا خیال ہے تو انہوں پتہ ہی ہے بھائی میں رحیم یار کہاں گیا تے میں کیا روند نہ مارو تے ایک دوسرے نے پوچھا روند کی ہوندا ہے تے تو ہانوں تے پتہ تسی مار دے رہن دیو بھائی لہذا روند نہ مارو تے ہاتھ بلند کر کے اچھا بولیے سبحان اللہ مکہ المکرمہ دی وادی بیت اللہ شریف دے بیڑے چ بیٹھ کے کافر میٹنگ پہ کر دیں ابو جال کہنے لگا کہ بلال عمار بن یاسر تے صہیب ورگے غلام پہ کلمہ پڑھ دے سن ابو بکر صدیق ورگے بھی کلمہ پڑھ لیا عثمان غنی ورگے بھی کلمہ پڑھ رہے تے ہوئے نہ تے ہونے اسلام دا رستہ روکیے راہ روک لیے اسلام دا ابو جال کہنے لگا کہ جڑا محمد عربی دا سر لے کے آوے گا انہوں 100 اونٹ عطا کرانگا انعام دے مانگا ادھر ابو جال اعلان کر رہا ادھر کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے دیکھا نا کہ میرا بلال مار کھا رہا ہے میرا عمار مار کھا رہا ہے حضرت عمار بن یاسر دے سارے گھر والوں تو ظلم کیتے جا رہے اپنی نگاہ رحمت نہ میرے نبی نے پورے مکہ المکرمہ نو دیکھیا کہ مکے چ دو بندے نے ڈنڈے سوٹے والے ایک عمر بن حشام جنہوں ابو جہل کیا جان رہے اور دوسرا عمر بن خطاب یہ دو ڈنڈے سوٹے والے نے پورے مکے دے اندر ان کملی والے نو خیال آیا کہ یا اللہ ہوئے نا تے انہاں وچوں ایک ڈنڈے سوٹے والا میرا ہو جائے ادھی رات ویلے کولین دے والی نے دعا کی تھی عرض کی تھی یا اللہ کدو تک میرا بلال مارا کھاندا رہے گا کدو تک میرا عمار مادہ کھاندا رہے گا کدو تک میرا صہیب ہمارا کھاتا رہے گا کونین دے والی نے عرض کی تھی یا اللہ اللہم عیب الاسلام بعمر بن الخطاب او عمر بن الحشام میرے آقا نے عرض کی تھی یا اللہ ایک ڈنڈے سوٹے والا منو بھی دے دے عرض کی تھی یا اللہ یا عمر دے دے یا عمر دے دے اتوا بعد گورے گورے ہتھاں والے آ تیریاں دعا ماں تو کہنا دیا دعا بار دے ماں فرمایا سونے آ تو پہلے عمر منگیا ہے اسی عمر ہی دے ماں پہلے
نام ہی عمر دا زبان تے آ گیا عمر ہی دے مانگ علماء فرماتے ہیں جے کملی والے دعا وچ لفظ او نہ بول دے کہ یا اللہ یا عمر دے دے تے یا عمر دے دے یا نہ کہہ دے تے دوویں محمد دی جولی چونے سن پر سونے منگیا یہ کو عرض کی تھی یا اللہ یا عمر میں نو دے دے تے یا عمر دے دے ادھر کملی والے دعا کر رہے محمد جو رو کر دعا مانگتے ہیں خدا سے خدا جانے کیا مانگتے ہیں شاہ جی کبھی بیٹھ کر التجا کر رہے ہیں کبھی ہاتھ اونچے اٹھا مانگتے ہیں الہی رحم کر دے امت پہ میری وہ اس کے سوا اور کیا مانگتے ہیں اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ اعلیٰ حضرت فاضل بریلوی فرماتے ہیں اجابت کا شیرا عنایت کا جوڑا عنایت کا جوڑا اجابت کا شیرا اجابت کا شیرا عنایت کا جوڑا دلہن بن کے نکلی دعائے محمد دلہن بن کے نکلی اجابت نے جھک کر گلے سے لگایا بڑی ناز سے جو دعائے محمد یہ میں اس پینڈے پہ گنا کیوں دیا دعاواں دی کی عظمت تے سارا موضوع دعا تے نکل جائے گا اے بھائی ساڑھے نقیب محفل بھائی حامد منیر ساڑھے نات خان بھائی زہیب اور تسی سارے جمعہ پڑھ دیو اور تو نے صبح دا بخوبی لمحے الحمدللہ جڑا عنوان ٹور پوے پھر کئی جمعے ہوئی چل دے تو اگر دعا والے پینڈے پہ جائیے حضرت سلیمان علیہ السلام اپنی امت انہوں لے کے تے بارش دی دعا کرن جا رہے تھے جے رستے چ پہنچے تے مڑ واپس آگے فرمایا آجو بارش آ جائے گی امت نے کی دل اجبال دعا کیتی نہیں تے بارش کے میں آ جائے گی آپ نے فرمایا سی جدو دعا کرنے جا رہے سا ایک کیڑی چیونٹی اپنے دوویں ہاتھ آسمان وال بلند کر کے کہہ رہی بندیاں دے گناہاں دی سزا سانو کیوں دینا تے بارش بھیجنا تے اللہ دے نبی سلیمان نے فرمایا اللہ نے اس کیڑی دی دعا قبول کر لی ایمانداری نہ دسو جڑا رب کیڑی دی دعا قبول کردا محمد دی کیویں رد کر سکدا ہے کیڑیاں دی دعاواں بھی قبول کرے وہ اپنے محبوب دی دعا نو کیویں رد کرے او دیاں دعاواں دی شان ہے کہ اللہ کریم نے فرمایا ان صلاتک سکن لہم کملی والے تیریاں دعاواں تیری امت دے دلاں دا سکون ہے میرے کریم نے رات نو دعا کی تھی ادھر ابو جہل میٹنگ کر رہا کون ہے جڑا محمد سر لے کے آوے تے میرے کو 100 اونٹ دا انعام لوے عمر فاروق اٹھ کے کھڑے ہو گئے ایڈا جدی پہلوان فرمان لگے ابو جہل تو اونٹاں دا انتظام کرتے میں ہونے محمد دا سر لے کے آ رہے ہیں تو اونٹ بلا بس 100 اونٹ دا انتظام کر ابو جہل کہنے لگا کہ 100 اونٹ تیرے پکے بس پہلے سر لے کے آ اونٹ میری حویلی دے اندر میں 100 اونٹ تے مگر سر لے کے آ حضرت عمر فاروق لنگی تلوار لے کے تاری ارکم بل جا رہے جیڑا بھی راج ملتے رستہ چھوڑتا جا رہا پتہ نہیں اج کی دی خیر کوئی نہیں اجی عمر بڑے جلان دے اندر ننگی تلوار لے کے جا رہا رستے سے نبی کریم دے صحابی حضرت نعیم ملے دے کے فرمان لگی عمر اج کدھر جا رہا ہے فرمان لگے ہٹ جا اج نبیاں دے امام دا او مسلمانہ دے نبی دا سر لین جا رہا حضرت نعیم فرمان لگے عمر ٹھہر جاؤ نبی والباد جاویں پہلے اپنے گھر دی خبر لائیں اس نبی دا دین تیرے بیڑے پہنچ گیا عمر فاروق نے پوچھا کون ہے میرے بیڑے دے اندر جیڑا نبی تے ایمان لے کے آیا حضرت نہیں فرمان لگے تیری بہن تیرا بہن ہی نبی تے ایمان لے آیا عمر فاروق جلا دے اندر نبی دے گھر وال جاندیاں اپنا رخ بہن دے گھر وال موڑیا آ کے بہن دا دروازہ کھڑکایا بہن تے بھائی اندر قرآن بہنوئی پہ پڑھ دینے بہنا تے ویزاں دے پیران دیا آوازاں پہچان دیا جڑے بلے عمر نے دروازہ کھڑکایا بہن کہن لگی میں چھپ جاؤں میرا ویر آیا جے میرا
میرا ویر عمر آیا دے سارے چھپ کے بہن نے دروازہ کھولیا عمر فاروق نے تلوار پکڑی بہن نو کہنے لگے میں کی پیا سن کے آنا تے بہن نے ہاتھ جوڑ لے کہنے لگی بے ویرا جو سنے آئی سچ سنے آئی عمر فاروق نے تھپڑ ماریا بہن دے لب پھٹ گئے خون دا فوارہ نکلیا بہنوئی بچانا ہے اپنے بہنوئی نے بھی تھپڑ ماریا کسے نو ٹھڈا مار دینے کسے نو مکہ مار دینے عمر فاروق بہن تے بہنوئی نو مار رہے مار مار کے اپنی بہن نو کہنے لگے دس محمد دا دامن چھڑنا کہ نہیں چھڑنا بہن کھچی اکھ پا کے بیٹھے تے کہنے لگی جے ناؤ چھڑا کی کرے گا فرمان لگے میں تیری جان کٹ دیواں گا تے بہن ہس کے کہنے لگی بے بیران کٹ دے میری جان کٹ دے جے محمد ایمان نہ رہا میں رب دی جان کی کرنی عمر فاروق نے بہن دا خون دیکھیا خون نے کھولا ماریا حیران ہو کے کہنے لگے نہیں میری بہن ہے پورا عرب تیرے ویر تو ڈر دائے او کیڑی چیز ہے جنہیں تیرے دل چو میرا خوف کر دیتا ہے کہ بہن بے کے کہنے لگی بے بیرا جنہ مار نہیں مار لے کہ تو خطاب دا پتر ہے میں بھی خطاب دی بیٹی جیڑی ماں دا تو دودھ پیتا ماں بھی اسے ماں دے دودھ پیتا میں بھی عمر دی بہنا مار جنہ مارنا توڑ دے تو میری ہڈیاں سبھی دامن احمد نہ چھوڑوں گی کبھی ویر مار جنہ مارنا ہی مار لے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے جدو بہن دی ہمت بکھی تے اپنی ہمت ٹوٹ گئی ان مصطفیٰ دی دعا دا اثر وے اپنی بہن نو کہنے لگے جدو میں دروازہ کھٹکایا نا تے میں نو کچھ آوازاں آ رہی ہیں سا بہن کہنے لگی اسی اپنے نبی تے نازل ہون والا قرآن پہ پڑھ دے سا فرما لگے ذرا میں نو بھی تو قرآن سنا نا جڑے قرآن نے تیرے دل وچو عمر دا خوف ہی کر دیتا ہے بہن دی ہمت ویخ بہن کہنے لگی بے ویرا میرے رب دا قرآن کہندہ انما المشرکون نجس مشرک پلید ہوندہ اے قرآن لا یمسہ الا المطہرون اے پاکاں واسطے وے پلید تے ہاتھ نہیں لا سکتے نو پاک ہی ہاتھ لگا سکتے پاک ہو کے آ عمر فاروق غسل کر کے آئے وضو کر کے آئے کوئی عمر جڑا تلوار لے کے بہن مار رہے سی ہون سامنے بیٹھ کے تے فرمان لگے بنو قرآن سنا بہن نے قرآن مجید اور راگ کھولے تے سامنے سورہ مریم توجہ ہے نا بھائی سورہ طٰہٰ بعد نے لکھا سورہ مریم دی تلاوت بہن نے پہلی آیت بڑی کہنے لگی طٰہٰ فاروق نے طٰہٰ سنے تو بہن کہنے لگے ذرا ٹھہرنا یہ جڑا قرآن رب نے تیرے نبی تے نازل کیتا ہے کیڑی زبان ہے بہن کہنے لگی عربی زبان ہے فرمان لگے ماں بھی عربی میرا باپ عربی میرا دادا عربی یہ کیڑی عربی ہے جڑی میری سمجھ وچ نہیں آ رہی طٰہٰ حروف مقطعات ہی چوئے سرم بین اللہ و رسولہ اللہ تے رسول دے راز نے انہانوں تے جبریل بھی نہ سمجھ سکیا عمر فاروق کہنے لگے بہن ایک کیڑی عربی ہے جڑی میری سمجھ وچ نہیں آ رہی طٰہٰ کی ہے تے بہن کہنے لگی بے بیرا میرے نبی تے متھے دا نام اے میرے نبی دی پیشانی دا نام ہے اے میرے نبی دی جبین دا نام ہے عمر فاروق دیاں چیخاں نکل گئیاں تے بہن کہنے لگی بے بیرا سن قرآن
فرمایا ہن انج نہیں سننا جدے متھے تو قرآن شروع آندا ہے او متھا سامنے آوے او ویکھی جاواں قرآن سنی جاواں قرآن سنا سبحان اللہ جدے متے تو قرآن شروع ہوندا اچھا بولیا جو سبحان اللہ ایڈی ڈیلی سبحان اللہ میں ویسے صوبہ پنجاب چاہتے آجے تک نہیں سنی گئی بہنوں کہنے لگے ہوں کہ متھا سامنے ہوئے تے پھر قرآن سنا تے قرآن سنا تے لطف بھی پھر آوے گا جدے متھے تو قرآن شروع ہوندا میں کیڑا کیڑا رنگ پیش کرا تیری سونی سونی ہے جبین کملی والیا یہ تیری سونی سونی ہے جبین کملی والیا تیری سونی سونی ہے جبین کملی والیا کوئی بھی نہیں تیرے جیا حسین کملی عمر فاروق نے بہن کیا میں تیرے مصطفیٰ تے لے جاؤ عمر فاروق نو بہن ٹری مصطفیٰ تے در والے آ رہی اوہ عمر جڑا تلوار لے کے گلیاں چپیا پھر دائے انہوں گردن جھکائیے ہاتھ بھی بندے نے اکھیاں نیویاں نے نبی دا در اقدس والے آ رہے ادھر جڑ ویلے عمر نے دروازہ کھڑکایا حضرت امیر حمزہ او جڑا اسد اللہ و اسد رسول ہی جڑا اللہ تے رسول دا سانجا شیر ہے تلوار لے کے نبی دے سر سے کھلو کے پیرا پہ دین دینے حضرت امیر حمزہ نبی نواں نواں کلمہ پڑھے آئے جڑ ویلے دروازہ کھڑکیا پوچھیا گیا کون ہے باروں آواز آئی عمر آیا حضرت بلال برگزادہ اٹھ کے دوڑ پہ غریب غلام اٹھ کے چھپ گئے میرے آقا فرمایا ہویا کی جائے عرض کر دلے کملی والیا عمر آیا ہے بڑا ہی مار دے میرے آقا نے فرمایا چھپو نا اج ڈرو نا آپ نہیں آیا مانگ کے لیا آپ نہیں آیا مانگ کے لے آئے حضرت امیر حمزہ تلوار پکڑی فرمان لگے جے تے آج چنگی نیت نہ لایا تے پھر سر گردن تے لے کے جاوے گا تے جے بری نیت نہ لے کے آیا نا پھر آج تلوار بھی عمر دی ہوئے گی تے سر بھی عمر دی ہوئے گا اللہ تے رسول دا شیر امیر حمزہ نے جا کے دروازہ کھولیا نا تے سامنے دروازے چ عمر کھڑا میں ٹورے ٹورے میرے آقا دی بارگاہ دے اندر آئے کون ہے دیوالی نے دیکھ کے فرمایا عمر کدھر آیا ہے اکھیاں وچ اتھرواں دی لڑی ہے تے رو کے کہن لگے سونے یہ سچی پوچھنا ہے گھروں تیرا سر لین آیا شا ہن اپنا دینے آیا اپنا سر دینا آیا عمر فاروق نے پھر کلمہ پڑھیا سارے مرید رسول او مرید رسول بھی تے مراد رسول بھی مانگ کے میرے نبی لیا عمر فاروق نے کلمہ پڑھیا صحابہ نعرہ تکبیر ایسا نعرہ تکبیر لگایا کہ مکے دے پہاڑ گونج گئے عمر فاروق نے کلمہ پڑھیا نا تے جبریل اس وقت ہی آیت لے کے آگے پڑھا تھوڑا ہو رولا بولو نظر نہ لگ جائے بھائی اگلے اگلے برامدے والے سین والے بول رہے ہو پیچھے جڑے بیٹھے ہو بھائی تسی بھی ماشاءاللہ نفل وچ بیٹھے ہو جڑا ہاتھ نہیں چوکدا نال دا پھڑ کے چوکے بولو اے علماء تشریف فرمانے میں اس واسطے ہاتھ کھڑے کروا رہے نات خان بیلیاں وانگو نہیں کہ ساری رات میں ہو نہیں وہ نہیں بھائی میں اس واسطے ہاتھ کھڑے کروا رہے اللہ قرآن مجید وچ فرمایا وَتُكَلِّمُنَا أَيْدِيهِمْ
خالق نے فرمایا قیامت نو زباناں بند ہو جان گیاں ہاتھ بولن گے تے اللہ قیامت نو تہاڈے ہاتھ نو پوچھے تے ہاتھ کہے یا اللہ نو معاف کر دے جدو جدو تیرے سونے دا نا آیا میں اونچا ہو کے سبحان اللہ کہندا رہا اپنے بخش دا وسیلہ بناؤ تے ہاتھ اونچا کر کے بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا ایوہ النبی حسبک اللہ ہوا من اتبعک من المؤمنین پروردگار نے فرمایا یا ایوہ النبی فرمایا اے نبی حسبک اللہ تو ہدے واسطے اللہ کافی ہے ومن اتبعک من المؤمنین اے جڑے مومنہ جو تہاڈی اتباع کرنے والے اے بھی تہاڈے واسطے کافی نہیں جڑے ویلے عمر نے کلمہ پڑھیا جبریل مبارکہ لے کے آئے تھوڑی دیر گزری میرے آقا نماز پڑھن لگے عمر فاروق نے ہاتھ جوڑ لے عرض کی تھی سونیا کی کرن لگے ہو فرمایا میں اپنے رب دی عبادت کرن لگا تڑپ کے عرض کی تھی سونیا عمر کلمہ نہ پڑھے تو پھر بھی چھپ کے عبادت کریں عمر کلمہ پڑھ لبے تو پھر بھی چھپ کے عبادت کریں عمر دے کلمہ پڑھن دا کی فائدہ عرض کی تھی سونیا کافران دے رب جھوٹے نے اے پھر بھی کعبے چ کھلو کے اپنے جھوٹے ربوں دی عبادت پوجا کر رہے ساڈا رب سچا ہے اسی کیوں چھپ کے عبادت کریے اٹھ کملی والے آؤ آجا اج عبادت کعبے وچ کراں آج کعبے چل کے عبادت کریے بھائی ہون دو کتاراں بن گیا مسلمانہ دیا مسلمان بیت اللہ شریف پہلی بار عبادت کرن جا رہے ہیں ایک کتار دے اگے گے حضرت امیر حمزہ تلوار لے کے ٹور رہے تھے ایک کتار دے گے حضرت عمر فاروق چل رہے ہیں میرے کریم آقا علیہ السلام دوہاں شیرانو لے کے جدو ٹورے نا ہون ابو جال پہ اڈیک دے کے ہون عمر نے محمد عربی داماد اللہ سر لے کے آنا ہے میں انہوں سو اونٹ دے مانگا عمر فاروق جڑا پہلے تلوار لے کے بیت اللہ دے بیڑے چھے آئے ابو جال بے کے خوشی ہو گیا عمر آگے پر ابو جال دا لک ٹوٹ گیا جڑے ویلے عمر فاروق دے پیچھے مسلمانوں دی کتار ادھر امیر حمزہ بھی تلوار لگے آگے مسلمان ہے عمر فاروق نے عرض کی تھی کملی والی آؤ سونے کرے اپنے رب دی عبادت میرے آقا کعبے دے سامنے کھلو کے نماز نیت کر لئی عمر فاروق نے تلوار لہرا کے فرمایا جنہیں اپنی بیوی نو بیوہ کرنا ہے جنہیں اپنے بچیاں نو یتیم کرنا ہے جنہیں اپنی ماں دا پتر مارنا ہے او میرا نبی پہ عبادت کر دا دے کوئی میرے نبی نو روک کے بخاوے تلے طرف کے فرمان لگی ابو جالا ہون لگا بلال ہاتھ دیکھا میں کی میں مارنے فرمایا یاد رکھی اج تم میں محمد دے نالا کعبے جو آواز آئی کہ تم نبی دے نالے اسید تیرے تو محمد نال تیرا جو تو اسی تیرے نال سبحان اللہ عمر فاروق دعا مانگ کے میرے نبی رب کو مانگ کے لیا میں عمر دے دو ہر ایک نو عزت ملی اسلام دے دامن چاہ کے جڑا دامن مصطفیٰ وچ آیا انہوں عزت مل گئی جڑا اسلام دے دامن نہ وابستہ انہوں عزت مل گئی مگر نبی دی دعا تے غور کر حضور فرما رہے اللہم اعز الاسلام یا اللہ جی اسلام نو عزت دینیاں تے عمر نو اسلام دے دامن چلے جا سارے نو عزت مل رہی اسلام دے دامن چاہ کے تے حضور فرما رہے جی اسلام نو عزت دینی ہے تے عمر اسلام نو دے دے
جڑا اہل بیت اطہار تے صحابہ دا غلام ہے وہ بولے سبحان اللہ. شاہ جی دامن مصطفیٰ وچ آ گئے. علامہ اشرفی صاحب قبلہ جلے ویلے آپ تشریف لے کے آئے. ہن ایک آیت سنی تے کلمہ تے پڑھ لیا. ہن دل کی سارا قرآن پڑھا. امام بہقی رحمت اللہ علیہ ارشاد فرما دے کہ حضرت عمر فاروق کملی والے کو قرآن پڑھ رہے. امام بہقی رحمت اللہ علیہ فرما دے 12 سال وچ حضرت عمر فاروق نے حضور علیہ السلام کو سورہ بقرہ پڑھی. کتنے سال وچ؟ 12 سال. اسی اجمیاں سانو عربی زبان ساڈی مادری نہیں ہے مگر پھر بھی ساڈا سنیاں دا بچہ اس جامع وچ پڑھے یا کسی بھی جامع وچ پڑھے 2-4 مہینے وچ سورہ بقرہ پڑھ لیندا. تے یار او تے مادری زبان بھی اودی عربی سی. او خاندانی عربی پر پھر کی وجہ ہے کہ پڑھان والا بھی معلم کائنات ہوئے. وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ. او جڑا کتاب دا علم سکھاون آیا ہے تے جی دے اوتے قرآن نازل ہویا جدو پڑھان والا بھی محبوب ہوئے. پھر کی وجہ کہ 12 سال وچ سورہ بقرہ پڑھی گئی. بس مینوں تے نوجوانوں یہ سمجھ آئی کہ پتہ نہیں سونا کی پڑھاندا ہوئے گا تے پڑھن والا کی پڑھدا. ہورے سونے نے کی پڑھایا ہن میں دساں. ویسے مینوں آج سمجھ نہیں آ رہی. میں بڑے عرصے بعد سیالکوٹ 2-3 مہینے بعد غالباً میرا پروگرام ہوئے تو میں پچھلی بار تانوں چنگا بولا چھڑ کے گیا سا. مینوں نہیں پتا میرے بات تواڈے نال کی بنی ہو. جلا خیر کرے. روند نہ مارو بھائی اونچا جا بولو سبحان اللہ. مینوں زہیب بار بار کہہ رہا سی صاحب اج گھڑی اتار دیو ٹائم نہیں ویکھنا. بس اج ان لمیٹڈ تقریر ہوے گی. میں کہہ رہے بھائی تیرا کی جانا ہے تقریر تے میں ہی کرنی ہوئے. تے میں تے 2 کرنیاں نے. کل بھی 2 سن. صبح بھی طویل سفر ہے تو انتہائی طویل سفر ہے تو پاکستان دی او آخری نکرے چ جانا ہے. سبحان اللہ دا کرایہ دے دیو مینوں بھائی. اور اونچا بولو. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے جدو سرور کائنات کو قرآن پڑھیا پھر وہی عمر فاروق کہ جنہاں نے ممبر ختم نبوت تے بیٹھ کے خطبہ دین دیا. مشہور روایت فرمائی یا ساریہ الجبل. حضرت ساریہ نو ایران دا صوبہ نہاوند اتھے جہاد کرنے واسطے حضرت عمر فاروق نے آپ بھیجیا. حضرت ساریہ تے آپ دے سارے لشکر والے جنگ کر رہے. ادھر پہاڑ والو پیچھے اولے ہو کے تے کافر آپ تے حملہ کرن لگے. حضرت ساریہ رضی اللہ تعالی عنہ دی توجہ پہاڑ وال نہیں سی. ادھر حضرت عمر فاروق مدینے خطبہ پہ جمعہ دا ارشاد فرما رہے تے اچانک منبر تے کھڑے ہو گئے تے فرمان لگے یا ساریہ الجبل. ساریہ پہاڑ والوے. ساریہ پہاڑ وال توجہ کر. ساریہ پہاڑ والوے. حضرت عمر فاروق مدینے بیٹھے نے تے حضرت ساریہ ایران دے صوبہ نہاوند وچ. مدینہ طیبہ دے لوگ کہندے سی حیران رہ گئے کہ حضرت عمر فاروق مدینے بیٹھ کے آوازاں مار رہے. لوگوں نے دن تاریخ تے وقت لکھ لیا. یہ مدینہ طیبہ تو نہاوند 1 مہینے دا پیدل سفر سی. 1 مہینے بعد ایک مجاہد مدینہ طیبہ واپس آیا تو انہیں آگیا کہ مدینے والیوں مبارک ہوئے اللہ نے فتح عطا کی تھی. اس تو 1 مہینے بعد حضرت ساریہ مدینے واپس آگئے. مدینہ طیبہ دے لوگوں نے پوچھا کہ حضور فتح کی میں نصیب ہوئی. تے آپ نے فرمایا جنگ تے ہار چلے سا. عمر دی آواز گئی سی. عمر دی آواز گئی تے اساں پہاڑ وال ویکھ کے توجہ کر کے حملہ کیتا تے اللہ نے فتح عطا کی تھی. لوگوں نے پوچھا حضرت عمر فاروق نے تینوں مدینے پہ کی آواز ماری. تسی ایران بیٹھے سو ایمانداری نہ دسو تانوں ایران کنی کو آواز پہنچی. حضرت ساریہ نے فرمایا مدینے والو عمر مدینے بولدا سی ایران مینوں انج لگدا سی
جی میں عمر میرے موڈیاں تے بہ کے پیا بولنا موڑیاں تے بیٹھ کے پیا بولدا ایک گل ایتھے ختم نہیں ہو گئی بھائی اس گل دی شہرت ہو گئی حضرت عمر فاروق دے کے لگوٹی یار سی مکہ المکرمہ رہندا سی ایک گل سنی تے آ گیا مدینے مدینے دی گلیاں چ آواز پیا مارے اوئے عمر اوئے عمر اوئے عمر لنگوٹیا سی اونے نہیں ویکھیا کہ 22,53,000 تے 4 مربع کلومیٹر دا کلا وارث ہے 22,53,000 تے 4 مربع میل دا وارث کلومیٹر نہیں میل دا وارث حضرت عمر فاروق نو جی آواز مار دے جویں بچپن چ ماردا سی آپ انہوں مدینہ طیبہ دی گلی چ مل پے تے انہوں گلے لگایا پیار کر کے فرمایا کدھر آیا کہنے لگا عمر میں تیرا بچپن دا یارا میں سن کے آیا تو مدینے بیٹھ کے ایران ویکھیا بھی آواز بھی پہنچائیے تو مدد بھی کی تھی فرمایا ٹھیک سن کے آئے کہنے لگا عمر تینوں اپنا بچپن یاد ہے فرمائے یاد پھر اے بھی یاد ہی تو تے میں مکے دے پہاڑاں وچ اونٹ کٹھے چار دے سان فرمائے یاد اے بھی یاد ہی تیرا اونٹ گواچ جاندا سی فرمائے یاد اے بھی یاد ہی تیرا ابا خطاب تینوں ماردا سی فرمائے یاد کہنے لگا عمر بھی یاد ہی تیرے اونٹ تینوں میں لب کے دیندا رہیا آپ نے فرمایا مینوں یہ بھی یاد ہے کہنے لگا عمر پھر مینوں سمجھ نہیں آئی بچپن جو تیرا اونٹ گواچ جاندا تینوں نہیں لبدا تیرے اونٹ تینوں میں لب کے دیندا رہیا اج بیٹھا مدینے ہونا ویکھدا ایران نے مینوں دس اکھ کتھوں لئی آؤ حضرت عمر دی اکھاں چ اتھرو آئے اپنے یار لنگوٹیاں نوں سینے لا لیا تے فرمایا بیلیا کمال میرا کوئی نہیں فرق نہ پہ گیا ہے او تو تیرا یار سا ہن محمد دا یار یار تیرا سا ہن یار حبیب خدا داواں تے جڑے او دے یار بن جان پھر انہاں لئی دور تے نیڑا مک جاندا ہی پھر انہاں واسطے دور تے نیڑا ختم ہو جاندے وبصرہ الذی یبصر بہ اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور او اندھیریاں چ نہیں رہندے نور دے وارث بن جاندے لے چلاں پیر باہو دے دربار تے بھائی ایڈی ڈھیلی سبحان اللہ نہیں لے کے جایا جاندا اور اچھا بولو سبحان اللہ عارفان دے سلطان نے فرمایا چشم چراغ جنہ دے دیدے او کیوں بالن دیوے پیر باہو دے رمض ہوئے فرماتے نے چشم چراغ جنہ دے دیدے چشم بھی اکھ نو کیا جاندہ ہے تے دید بھی دیدہ بھی جڑا بندہ اکھاں پھیر جے دھوکہ دے جے تے کہندے نا ندیدہ ندیدہ ہو گیا پیر باہو فرماتے نے چشم چراغ جنہ دے دیدے او کیوں بالن دیوے ہو فرماتے نے جنہ دیاں اکھیاں وچ او دی وحدت دے دیوے بالدے ہون او کیوں بالن دیوے ہو پیر باہو فرماتے نے چشم چراغ جنہ دے دیدے او کیوں بالن دیوے طالب دی مطلوب حیاء
راتی اتے ٹھٹھیاں باجنا جیوے او عشق جنہ دی ہڈی رچیا اتے بنا شرابوں کھیوے او نام فقیر انہاں دا پاہو کہ قبر جدا دی جیوے چراغ جنہ دے دیدے او کیوں بالن دیوے ہوں انہاں واسطے پھر دور تے نیڑا ختم ہو جاندے نے جے او جڑے مصطفیٰ دے ہو جاندے نے انہاں واسطے دور تے نیڑا ہی مک جاندے تے سنیو نوجوانوں میں ایمانداری نہ دسیا جے جن نے محمد کولوں قرآن پڑھے او دی اکھ اینا کم کر دیئے تے جدے اتے قرآن نازل ہویا او دی اکھ کتے تک کم کر دیئے نہ جنہ سونے کو پڑھے ہے وہ جھلیا تو نبی دے علم دی گل کرنا علم خدا نے اینا دیتا عقلاں ویچنا یاوے عقل خدا نے اینی دیتی علماں ویچنا یاوے کون او دے علم نو ناپ کے تول کے تے گن کے دسے ظہوری نے آکھیا سی مرحوم نے کہ عقل خدا نے اینی دیتی علماں ویچنا یاوے تے علم خدا نے اینا دیتا عقلاں ویچنا یاوے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ پھر تربیت مصطفیٰ وچ آگے خالق کائنات نے پھر اپنے محبوب کریم علیہ السلام دے مقربین چ جگہ عطا فرمائی توجہ ہے گل سنا دے بھائی یہ شخصیت ایسی ہے کہ دیتے کئی راتہ گفتگو کریے تے تعارف ہی ختم نہیں ہوندا مولا کائنات صدر بزم ولایت حضرت مولا علی المرتضی شیر خدا حیدر کرار مشکل کشا رضی اللہ تعالی عنہ آپ ارشاد فرما دینے کہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا دور خلافت تے میں اپنے گھر وچ رات لیٹیا تے خواب پیا ویکھاں مولا علی فرما دینے میں خواب دیکھیا کہ میں خواب فجر دی اذان سن رہے ہوں آپ فرماتے نے اذان سن کے تے میں اٹھ کے وضو کیتا تے مسجد نبوی وال نماز پڑھن ٹر پیا خواب دے اندر آپ فرماتے نے جب مسجد نبی چ پہنچے تے میں جا کے دیکھیا کہ مصلی تے کملی والے تشریف فرما دور حضرت عمر فاروق دے مگر مصلی تے کملی والے عرب کری رحمت اللہ علیہ فرما دینے سفنے اندر اے میرا ماہی ملے تے میں کل وچ پا لیاں پاواں دردی ماری اکھ نہ کھولا کت پھر بچھڑے نہ جاواں آپ اچھوے کیا مصلی تے کملی والے تشریف فرمانے مولا علی فرما دینے میں خواب اچھ جا کے تے صفحے چھ بیٹھ گیا اقامت پڑی گئی کملی والے جماعت کرائی میں خواب اچھی حضور پچھے نماز پڑی اجے نماز پڑھ کے بیٹھے آتے نبی کریم دی بارگاہ چھ کھجوراں دا ٹکرا پیش کیتا گیا اے مولا علی دا خواب ہے آپ فرما دیں جدو کھجوراں دا ٹکرا سرور کائنات دے سامنے رکھیا گیا کچھ پڑھ کے نا میرے نبی نے دعا کر کے تے حضور فرمان لگے علی کھجوراں تقسیم کر مولا علی فرما دیں میں کھجوراں دا ٹکڑا اٹھایا تے مسجد ایک ایک نمازی دے سامنے کتار در کتار میں خواب کھجوراں دا ٹکڑا لے کے جا رہا سارے صحابہ ایک ایک کھجور اٹھا کے کھا رہے آپ فرماتے نے خواب چی میں ٹوکرا لیا کے نا تے نبی کریم دے سامنے رکھیا حضور نے ایک کھجور میں نو دے کے فرمایا لے علی تو بھی اپنا حصہ کھا لے مولا علی فرماتے نے اجے کھجور میں کھا رہا تے میری آنکھ کھل گئی آپ فرماتے نے جب میری آنکھ کھلی تے میرے ذائقہ منہ دے وچ اس طرح جو میں تازہ تازہ کھجور کھا کے اٹھیا وہاں شیر خدا فرماتے نے جب آنکھ کھلی تے ادھر واقعی فجر دی اذان ہو رہی
فرماتے نے جی میں خواب وچ اٹھیا اوویں میں جاگ دے بھی اٹھیا اٹھ کے میں وضو کیتا جی میں خواب وچ کیتا اونج ہی ٹر پیا جی میں خواب وچ ٹریا مسجد نبی چ جا کے میں دیکھا جتھے راتی خواب وچ حضور بیٹھے سن اوتے مصلی تے حضرت عمر فاروق بیٹھے رات خواب وچ حضور دی امامت وچ نماز پڑھی تے ہن میں عمر فاروق پیچھے نماز پڑھی پتہ لگ گیا کہ مولا علی نے عمر فاروق پیچھے نمازاں پڑھیاں نے یہ جڑے رولا پاندے نا اہل بیت صحابہ چ دشمنیاں سن دشمنی انہاں وچ نہیں سی ویر تیرے سینے وچ بغض تیرے سینے وچ او تے ایک دوسرے پیچھے نمازاں بھی پڑھتے رہے نے محبتاں بھی کرتے رہے نے پیار بھی کرتے رہے رشتہ داریاں بھی کرتے رہے یہ حضرت عمر فاروق نہ لیڈا ہی مولا علی نماز اللہ ویر ہوندا تے کدے عمر پیچھے نماز نہ پڑھ دے حضرت عمر فاروق نے امامت کرائی تے مولا علی فرماتے نماز پڑھ کے جب بیٹھے تھے جی میں خواب وچ ٹکرا کھجوراں دا حضور دے سامنے آیا انجی ٹکرا کھجوراں دا عمر فاروق دے سامنے آ گیا ہو بہو فرماتے نے خواب والے واقعات ہو رہے حضرت عمر فاروق نے بھی انجی کچھ پڑھ کے نہ نبی کریم کی سنت ادا کی دعا کر کے حضرت عمر فاروق فرمان لگے علی کھجوراں وانڈ مولا علی فرمان لگے میں کھجوراں دا ٹکڑا اٹھا کے کتار در کتار میں سارے صحابہ نو کھجوراں کھلائیاں فرماتے نے کہ کھجور سارے لے لئی لیا کے ٹکڑا عمر دے سامنے رکھے آؤ عمر فاروق نے کھجور مینوں عطا کیتی مولا علی فرماتے نے میں کھجور کھادی مینوں رات دی خواب والا کھجور دا لطف آیا فرماتے نے کھجور کھا کے میرے دین چ خیال آوے عمر کا دے ایک کھجور اور دے دے عمر فاروق فرمان لگے علی کی پیا سوچنے آپ فرماتے نے لج پالا سوچنا کدے ایک کھجور اور دے دیو عمر فاروق فرمان لگے علی کہ راتی خواب وچ کملی والا دو دیندا میں وی دو ہی دے سبحان اللہ اچھاتے بولو کتنے تلوار لے کے نبی دا سر لینے جا رہے ہیں تے فرمایا علی جو تو خواب وچ پیا ویکھدا سا ماں جاگدا پیا ویکھدا سا جنہاں نبی کل قرآن پڑھیا انہاں دے اکھ دا علم انہاں دی اکھ دی حالت دیکھ گرامی قدر حضرات عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ بڑا سونا تے مٹھا جیدہ ترجمہ کیتا چلیے پیر باہو دے حضرت میاں محمد بخش دے دربار تے وقت تھوڑا بھائی ماں کے بھی پہنچنا ہے تسی جلدی جلدی کرو عنوان مکمل کریے تے میں تو غازی لمدین دے مدار تے چھڑ آؤں ہو روچا بولو میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں جے رب دل دیاں اے اکھیاں دے پھر لاوے چانن نوروں کہ بلیانو ہر شے نظری آوے کیا نیڑے کیا دوروں ہر شے نظری آوے کیا نیڑے کیا دوروں یہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے تربیت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے فرمائی وقت عظیم حکمران ہو کہ ایسا حکمران کہ انگریز نے لکھے کہ اگر اسلام دے دامن وچ ایک عمر ہور ہوندا تے دنیا تے سوائے اسلام دے دوسرا مذہب نظر ہی نہ آوندا یا اے عمر اگر 2 سال اور زندہ رہ جاندے تو دنیا کائنات اندر اسلام تو علاوہ دوسرا مذہب کدھر نظر نہ آوندا عمر فاروق رضی اللہ تعالی عنہ جدا نام سن کے کیسر و کسرا ورگے بادشاہ نو اپنے محلاں وچ نیند نہیں آندی عمر فاروق رضی اللہ تعالی عنہ ایسے لباس تے ایسی درویشانہ زندگی پہ گزار دینے کہ مدینے دے بازار وچ گزر دینے تے رش وچ دھکے لگ دینے
جدو دکے زیادہ لگ دینے تو پھر فرما دینے لوگوں کوئی عمر نو راہ ہی دے دیو، کوئی عمر نو راہ دے دیو۔ انہاں دی تربیت مصطفیٰ نے فرمائی سی، انہاں دے کپڑیاں تے کئی پیبند لگے ہوندے، وہ پھٹے پرانے لباس پہن کے تے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے درویشاں نے زندگی ایسی گزار کے کائنات شہنشاہیاں کیتیاں، مگر انہاں دی حالت کی ہے جدوں بیت المقدس فتح کیتا گیا تے مسلماناں نے عیسائیاں کول بیت المقدس دی چابیاں واپس منگے کہ لیو بھئی چابیاں، تے عیسائیاں دے پادری کہن لگے کہ اساں چابیاں تہانوں نہیں دینیاں، اپنے بادشاہ نو بلاؤ۔ اس عظیم فاتح نو اسی خود چابیاں اپنے ہتھاں نال دیواں گے۔ اسلام دے سپاہ سالارہ نے حضرت عمر فاروق نو پیغام بھیجا کہ حضور آپ خود تشریف لے کے آؤ۔ حضرت عمر فاروق نے مدینہ طیبہ تو ایک غلام نو نال لیا تے ایک سواری لئی تے ٹر پے بیت المقدس وال۔ ادھر عیسائیاں دے پادری تے سارے لوگ لکھاں لوگ باہر آ کے حضرت عمر فاروق دے استقبال کرنے واسطے کھڑے نے کہ کائنات عظیم فرما روا تشریف لے کے آ رہے۔ وہ سوچ رہے نے کیسر و کسرا دیاں بادشاہیاں ویکھن والے کہ مسلماناں دا کوئی بادشاہ آوے گا، اودے نال بہت بڑا لشکر ہوے گا، کو ہورو اودے نال کو بڑے بڑے اودے نوکر چاکر ہون گے، کو باندیاں ہون گیاں، کو لونڈیاں ہون گیاں، مگر انہاں ویکھیا کہ ایک کوئی سواری تے سوار آ رہا ہے تے ایک بندے نے واگاں تے مہاراں پکڑیاں نے۔ تے حضرت عمر فاروق جدو مدینے ٹرے تو غلام نو نال لے کے ٹرے تے جدو تھوڑی دور مدینہ طیبہ تو باہر آئے تو غلام نو فرمان لگے تو تھک گیا ہوئے گا، ہن تو سواری تے بیٹھ جاتے واگا میں پکڑ لینا۔ غلام نے عرض کی تھی حضور میں پھر بھی غلام، فرمایا میں بھی کسے دا غلام ہاں، میں بھی کسے دا غلام ہاں۔ غلام نو سواری تے بٹھایا تے آپ محرم پکڑ کے ٹرے جا رہے۔ غلام تھک جاندے تے حضرت عمر فاروق انہوں سواری تے بٹھا دیندے نے، آپ تھک جاندے نے تے آپ بیٹھ جاندے نے، محرم غلام پکڑ لیندے۔ جدو بیت المقدس دے قریب آئے نا تے سواری تے بیٹھن دی واری غلام دی آگئی۔ انہیں عرض کی تھی حضور علاقہ فتح کیتا ہے تے حضور واری تے میری ہے، مگر میں تو ہانوں بخشی تسی بیٹھ جاؤ تے باگا میں پڑھنا، نواں علاقہ فتح کیتا۔ وہ کی کہنے گے غلام سواری تے خلیفہ پیدل پہ چڑھ دے۔ آپ نے فرمایا جو ہون بیٹھ جاواں تے میرے عدل دی چادر نو داغ نہیں لگ جانا۔ فرمایا واری تیری ہے سواری بھی تو ہی کرے گا۔ عمر فاروق رضی اللہ تعالیٰ نے غلام نو سواری تے بٹھایا تے آپ محرم پکڑ کے جدو قریب ہوئے تے عیسائیاں دے پادری دوڑ کے نا تے او غلام دے قدم چ عمر جڑا سواری تے بیٹھا کہ اے عمر ہے۔ مسلمانہ نے آکھیا او عمر نہیں جڑا سواری تے بیٹھا ہے، عمر ہوے جنہیں واگاں پڑی جاں۔ آپ دا عدل بیکھ کے حیران رہ گئے۔ ہن عیسائیاں دے پادریاں آپ دے استقبالی سونے دے ہار بنا کے رکھے۔ عیسائیاں دا پادری حضرت عمر فاروق دے گلے چو سونے دا ہار ڈالا لگنا۔ حضرت عمر فاروق نے سونے دا ہار پکڑ کے دور چھٹ جاؤ تے آپ نے فرمایا مینوں سونے دے ہاراں دی لوڑ کوئی نہیں، میرے لیے محمد دی غلامی دا پتہ ہی بڑا ہے۔ حضرت عمر فاروق نو پادری کہن لگے لج پالایا ساتھ سوچے آؤ ایڈا بڑا فرما روا آ رہا ہے، بڑے کرو فرد نال آئے گا تے آپ دا تے لباس بھی پھٹ جائے۔ عمر دی آنکھاں جی اتھرو آ گئے تے رو کے فرمایا لوکو اے عزت نہ تے لباس نال ملیاں نہ مینوں تاج نال ملیاں، نہ عزت تخت تاج نال ملیاں، اے عزت محمد دی غلامی نال ملیاں۔ مصطفیٰ دی غلامی نال عزت ملی۔ یہ او سن جنہ دی تربیت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے کی تھی۔ پھر اوہی عمر جڑا مدینے دے یتیماں دیاں بکریاں پہچاردا ہے۔ تسی ہولا بھی بولو تو میرا گزارا ہو جاتا ہے۔ مدینے دے یتیماں دیاں جس دن حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ خلیفہ بنے، مدینے دے سارے یتیم کٹھے ہو کے مدینے دی گلی چ رو رہے۔ آپ دا گزر ہویا تے ویکھ کے فرماندے نے روندے کیوں؟ مدینے دے یتیم کہنے لگے سونے روز بکریاں چار کے دودھ چو کے دے جاندا سی، ہن رونیا تسی خلیفہ بن گئے ہو، ساڈیاں بکریاں کون چارے گا؟
حضرت ابو بکر صدیق نے یتیماں نو جفا مار کے رو کے فرمان لگے روو نا اگے تہاڈیاں بکریاں اپنی مرضی نال چاردا ساں ہن تے ڈیوٹی یتیماں دیاں بکریاں چارن دی لگ گئی ہن بکریاں نہ چاریاں تہاڈیاں یار ناراض ہو جائے گا جنہ دی تربیت مصطفیٰ نے کی تھی حضرت عمر فاروق مدینہ دے یتیماں دیاں بکریاں دھوپے چ پہ چار دے تھک گئے تے آپ کی کر رہے اپنی تلوار نو اس طرح کر کے درخت نہ لٹکا کے نا تے درخت دے سائے تھلے اپنے بازو دا سرہانہ بنا کے تے نیچے لیٹ گئے وقت دا حکمران تے خلیفہ 22 لکھ مربع میل دا کلا مالک اپنے بازو دا سرہانہ بنا کے زمین تے لیٹ گئے درخت دے سائے دے تھلے ایک یہودی گزریا تے انہیں دیکھا عمر کلا ہی میدان وچ دھوپے چ لیٹے تلوار بھی ہے بھی ستا تے گل تے بن گئی انہیں تلوار اتار کے نہ تے حضرت عمر فاروق نے ستا جان کے اے اس طرح تلوار اٹھائی نہ حملہ کرن لگا اچانک دو شیر ظاہر آئے شیر اسی ہوتی میں پپ لے کے پہ تلوار ڈگ پئی حضرت عمر فاروق اٹھ کے بہ گئے یہودی پیا کم دائے عمر فاروق نے تلوار پکڑ لئی فرمایا دس ہن تینوں کون بچائے گا او نالے کمبے نالے معافیا مانگ جائے عمر فاروق نے معاف کیتا تے آپ فرمان لگے تو کی سمجھنا میں سو گیا فرمایا ظالمان میں سو گیا جدے نلی آلی لئی او پیا جاگ دائے درخت وچوں آواز آئی عمر فاروق تو ساڈے دین دی راکھی کری جا پھر تو سو جائیں اسی تیری راکھی کروں جدے نال میں یاری لائی سی نہ تو والا نوم او تے پہ جاگدا سی بھائی تھک گئے ہو ہاتھ چوکے بولو سارے جڑے جاگ گئے اے عنوان طویل ہے ہن میرا دل کردا ہے میں تانوں حضرت غازی علم الدین شہید دے دربار تے لے چلا بھائی تھوڑا جا او بھی عنوان سن لو محمد صہیب خالد بھائی دی فرمائش بھائی کہ ضرور بیان کرے آ جائے تو میں بس 10 منٹ حضرت غازی علم الدین دا صرف تعارف پیش کر دوں کہ کون ہستی ہے اتباع کرے محبوب دی پھر جڑا بھی ہوئے ہمیں ترخانہ دا پتر ہی ہوئے بولو تے صحیح نہ او پاویں ترخانہ دا پتر علم الدین غازی ہوئے اللہ نو سونا لگ دے غازی علم الدین شہید رحمت اللہ علیہ جس دور جوان ہوئے اس دور دے اندر انگریز اور ہندوان نے مل کے مسلمانہ دے خلاف بہت بڑی سازشاں کیتیاں بہت بڑی تحریکاں چل رہی سن مسلمانہ دے خلاف بر صغیر دے اندر حضرت غازی علم الدین شہید رحمت اللہ علیہ آپ دا اگر بچپن پیدائش اور دیگر میں ساری بات عرض کروں وقت درکار ہے بس تعارف پیش کرنا ہے مختصر آپ دے دور دے اندر جدو آپ جوان ہوئے ایک کھتری جنہیں حضور علیہ السلام دی گستاخی کتاب لکھی جدا نام سے راج پال کھتری بہت زیادہ مسلمانہ نے احتجاج کیتے جلوس نکالے گئے کہ ایدی کتاب نو ضبط کیتا جاوے انہیں مسلمانہ دی دل آزاری کیتی نبی کریم دی توہین اچ کتاب لکھ کے غازی علم الدین شہید رحمت اللہ علیہ فرماتے نے اس دور اچ میں اپنے باپ جنہ دا نام سی محمد دین انہاں کول ترخانہ دا کم سکھ رہا سا تے اس ویلے غازی علم الدین اپنے ابا جی نال سیالکوٹ کینٹ کم پہ کر دے سکتے غازی علم الدین جدو اپنے والد گرامی کو ترخانہ دا کم سے کرے سن آپ دے والد گرامی نے پہلا ٹھیکہ سیالکوٹ کینٹے چلیا سی اتھے غازی علم الدین شہید رحمت اللہ علیہ اپنے والد گرامی کو کم سے کے گئے
سیالکوٹ کینٹ والا ٹھیکہ ختم کر کے جدو لاہور واپس گئے سریاں والا بازار غازی لمدین شہید رحمت اللہ علیہ فرماتے ہیں میں اپنے والد گرامی دی دکان تے سارا دن لکڑی چکیل ٹھوک دا ترخانہ دا کام سکھتے تے جدو آپ تھوڑی کل دوتے مردنے تے آواز ہوندی ہے ٹھک ٹھک اترو فطرت دی آواز آئی دکان تے بیٹھ کے ٹھک ٹھک کرنا والیا تینو نبی دا انج دا عاشق بناواں گا قیامت تک عاشقاں دے دلاں چ دھک دھک کردا رہے گا انج دا نبی دا دیوانہ بناواں گا عاشقاں دے سینے چ دھڑکیا کرے گا غازی المدین شہید رحمت اللہ علیہ لاہور تو لے کے مدینے تک ایک انج دی عشق دی لکیر بنا کے دے گئے پاویں عامر چیمہ شہید ہوئے تے پاویں غازی ملک ممتاز قادری ہوئے لکیر اسے تے فقیر بننا پینا جڑی علم دین بنا کے دے کے گیا یہ سارے اسے لکیر دے فقیر نے جڑی ترخانہ دا پتر محمد عربی صلی اللہ علیہ وسلم دے مدینے تک عشق دی لکیر بنا کے دے گئے روحانی اولاد نے غازی المدین شہید رحمت اللہ علیہ دی بعد تمام آن والے عشاق غازی المدین شہید رحمت اللہ علیہ فرما دنے کہ میرے والد گرامی نو کوہاٹ دے ریلوے سٹیشن دا ٹھیکہ مل گیا آپ دے بڑے بھائی نو جنہ دا نام سی محمد دین والد دا نام سی تالے ماند بڑے بھائی دا نام سی محمد دین محمد دین دکان سونپ کے تے تالے ماند اپنے پتر علم دین نہ لیا تے کوہاٹ نہ لے گئے آپ فرما دنے کہ میرے ابا جی کوہاٹ ریلوے سٹیشن تے کم کر رہے تھے میں ریلوے سٹیشن دی مسجد چ نماز ظہر پہ پڑھ رہا ہوں تے مسجد چ مینوں کسے دی چیخا مار مار کے روواں دی آواز پئی آوے غازی المدین کہندے نماز پڑھ دے مینوں سرور تے لطف نہ آوے کون ہے جڑا ایڈے درد نال رو رہے علم الدین شہید رحمت اللہ علیہ غازی فرماندے کہ جدوں میں نماز پڑھ کے دیکھیا تے کہ بابا وڈیرا تے سجدے چ سر رکھ کے زارو کتار روے غازی لمدین فرماتے ہیں میں قریب گیا تے بابا رو کے کہہ رہا کملی والیا معافی دے دے سونیا میں مدورا میں وڈیرا ہو گیا میرا جوان پتر بھی کوئی نہیں جے کدے میں ٹھیک ہوندا میرا پتر کوئی جوان ہوندا کملی والیا میں تیرے بدلے لیندا غازی لمدین بابے دے قریب جا کے فرماندے بابا رونا کیوں ہے تے بابا کہنے لگا پترا تو کون ہے فرمایا میں لاہور دا ایک ترخانہ دا پتر ہوں لاہور دا نام سن کے بابا رو پہ آؤ تے کہنے لگا پترا تیرے لاہور دے کے خطری نے میرے نبی دی گستاخی کی تھی میں رو کے پیا معافیا مانگنا کملی والی آج وڈیرا نہ ہوندا سونیا میں تیرا بدلا لیندا خطری مار داؤ میرا پتر بھی جوان کوئی نہیں غازی لمدین دی آنکھاں دی اتھرو آ گئے بابے نو سینے لا کے فرمان لگے رونا تیرا کم میں کر دیواں گا مینوں پتہ لگے تیری قبولی نہیں ہوئی میری ہو گئی غازی المدین فرماندے نے میرے گھر بھتیجا پیدا ہویا بڑے بھائی دے گھر بیٹا پیدا ہویا تے گھر والے نے پیغام کو ہٹ بھیجا بھتیجا ویکھ جا یہ بھتیجا ویکھن لاہور آئے تے بھتیجا بھی فوت ہو گیا بھتیجے نے دفن کر کے واپس گھر آ رہے تھے راہ وچ ایک جلوس لوگ نعرے رسالت لگا دے جا رہے سید عطا اللہ شاہ بخاری تقریر پہ کر دے ناموس رسالت آپ نے رو کے جدو جملہ بڑے جذب نہ بولیا تے بڑے وجدان چاہ کے فرمایا نا او ویکھو اما خدیجہ تے معاشہ دروازے چ کھلو کے تے آوازاں دے رہی ہے جے میرے پترو آؤ تے ساڈی عزت نو ذرا راکھی کر کے تے سنبھالو بس آ جملہ حضرت پیر سید عطا اللہ شاہ بخاری بولیا لوگ اپنے کپڑے پھاڑ کے رو رہے کئی لوگوں نو وجد آ گیا غازی لمدین شام نو گھر آئے نا تے اپنے بھائی بڑے دے نال اپنے مکان دی چھت تے لیٹے تے کہنے لگے بھائی جانے آج کل جلوس بڑے پہ بازاراں چ نکلدے نے ہویا کی ہے تے محمد دین بھائی کہنے لگے کہ آج کل ایک خطری راجپال نے ساڈے نبی دی گستاخی چ کتاب لکھی ہے مسلمان جلوس پہ کر دینے کہ انہوں سزا دیتی جاوے کتاب نو ضبط کیتا جاوے مسلماناں چ بڑا اشتعال ہے تے غازی المدین اپنے بڑے بھائی نو کہنے لگے جو بھائی جان جڑا اس راجپال ہندو نو مارے گا خطری نو کوئی انعام شام ملے گا تے بھائی محمد دین ہاس کے کہنے لگے انعام کی ملنا ہے حکومت انگریزاں دی تے ہندو نال مل گئے
جیڑا انہوں مارے گا انہوں پھانسی ملنی ہور کی ملنا ہے. غازی علم دین ہس پہ تے بھائی محمد دین پوچھتے ہیں تو کیوں ہسنا ہے؟ تے فرماتے ہیں یار پیچھے جے جھوٹا مل جائے پھانسی دا ہور کی چاہیے ہے. جے یار دے پیچھے جھوٹا پھانسی دا علاوہ جائے ہور کی چاہیے. بڑے اختصار نہ لفظ کہتا غازی علم الدین شہید رحمت اللہ علیہ فرماتے ہیں میں اپنے مکان دی چھاتے لیٹیا تے ادھی رات ویلے بابا میرے خواب وچ آیا. بڑا سونا جا بابا تے پیر دی ٹھوکر مار کے کہنے لگا تو ستا ہے؟ لوگ تیرے نبی دیاں گستاخیاں کری جا رہے ہیں, اٹھ بدلا لے. غازی علم دین کہندے نے بابا تے خواب وچ اتنا کہہ کے چلا گیا تے میری رات تارے گندے گزر گئی, نیند نہ آوے. نوجوانوں غازی علم دین فرماتے نے فجر دی نماز پڑھی. غازی علم دین دا ایک بیسٹ فرینڈ جڑا سب تو سب کا یار سی, وہ آپ دا محلے دار سی, او دا نام سی چھیدہ, عبدالرشید چھیدہ کہندے سن. فجر دی نماز پڑھ کے غازی علم دین نے جا کے چھیدہ دا دروازہ کھڑکایا, او دا بازو پکڑیا تے باہر لیا کے نا تے ایک بازار دے قریب ہی بار تھڑا سی, اتھے تھڑے تے بٹھا لیا. تے غازی علم دین فرمان لگے یار چھیدہ میں راتی ایک خواب دیکھے. تے چھیدہ غازی علم دین دے لباں تے ہاتھ رکھ کے کہنے لگا پہلے میرا خواب سن. غازی علم دین کہنے لگے چل تو پہلے سنا لے. تے غازی فرماتے نے میں حیران رہ گیا جیڑا خواب میں چھیدے نو سنانا سی وہ چھیدہ مینوں پیا سناوے. چھیدہ کہنے لگا راتی میرے خواب وچ ایک بابا آیا تو مینوں کہہ کے گیا نبی دا بدلہ لے اٹھ کے. غازی علم دین فرمان لگے وہ بابا تے راتی مینوں ملے. چھیدہ کہ مینوں ملے. ہن چھیدہ کہ اونوں راجپال نو میں مارنا ہے تے غازی علم دین فرمان میں مارنا ہے. کہنے لگے قرآن اندازی کر لینے ہیں جیدہ قرآن نکلے وہ مار لوے. ایک تے کاغذ تے چھیدے دا نام لکھتے غازی علم دین دا نام لکھے قرآن اندازی کرنے لگے. بچہ سکول پہ جاندہ سی. غازی علم دین کہنے لگے بیٹا کہ پرچی اٹھا. بچے نے کاغذ دا ٹکڑا اٹھایا تے جدو کھولیا تے نام غازی علم دین دا لکھیا. چھیدہ مکر گیا. کہنے لگا یہ پرچیاں پھر پہن گیا, اے پرچیاں پھر پھر گیا. دوسری باری پھر قرآن دادی کی تھی گئی تے نام پھر علم دین دا نکل آیا. چھیدہ پھر مکر گیا. کہنے لگا پرچیاں پھر پہن گیا. تیسری باری جدو قرآن دادی کی تھی گئی تے نام علم دین دا نکلے آؤ. چھیدے نے اٹھ کے غازی دا متھا چمیا تے کہنے لگا تیرے عظمت قربان جاوان جا علم دینان جا کے انہوں مار دے. میں تے سعادت نہیں لے سکیا پر تیرا میرا پاتا رہا جب تک زندہ رہا گا تیری قبر تے جھاڑو دیا. مارتے نبی نے قبول کر لیا. میں پتہ لگ گیا میری منظوری نہیں ہوئی سونے تینوں قبول کیتا ہی. بس بھائی غازی علم دین نے جس دن راجپال ہندو نو مارنا سی صبح فجر دی نماز مسجد وزیر خان وچ پڑھی. رات داتا علی حجویری دے قدماں وچ گزاری تے فجر دی نماز جامع مسجد وزیر خان چ پڑھ کے تے آپ ٹورے ٹورے راجپال دی کتاباں دی دکان سی اوتھے پہنچ گئے. قریب ایک چائے والا کھوکھا تے اوٹھے بیٹھ گئے تے او چائے والے نے پوچھدے نے راجپال دی دکان کیڑی؟ انہیں اشارہ کیتا او دکان ہے. فرمان لگے کدوں آوے گا؟ انہیں آکھیا جی 11 بجے آوندا ہے. فرمان لگے جدوں راجپال آوے تے بس مینوں دس دیویں کہ کیڑا راجپال ہے. شاہ جی بہانے نالو چائے والے کول بار بار چائے پی رہے کیونکہ مینوں کوئی اٹھاوے نہ, بار بار چائے پی رہے. 11 بجے کار رکی تے کار وچوں موٹا جا کالے رنگ دا راجپال نکل کے دکان وچ گیا تے چائے والے اشارہ کیتا او راجپال ہے. بس وہ چائے والا کہندا کہ میں ویکھ کے حیران ہاں جی میں اشارہ پہ کیتا تے او جڑا نوجوان میرے کول سی اوتھے پہنچے. راجپال جی اپنی کرسی تے بیٹھ رہے او دے نوکر کتاباں پہ درست کر دین. غازی علم دین خنجر لے کے ادھر سر تے کلو گئے. فرمایا او ظالما تو جن میرے نبی دی گستاخی کیتی ہے. راجپال اٹھ کے دوڑ پیا. غازی علم دین نے خنجر دا وار کیتا پیدر پہ وار کر کے فرمان لگے کہ تو یزید بن گئے میں حسین دا نوکر بن گیا. چاک کیتا بڑے آرام نے ٹورے ٹورے قریب نلکا سی اوتھے جا کے خون دھویا.
کپڑے صاف کیتے خنجر دھو رہے ادھر راجپال دے نوکراں رولا پا دیتا ساڈے کھتری نو کو مار گیا کوئی مار گیا لوگ کٹھے ہو گئے تھانے دار بھی ایک آ گیا غازی لمدین فرماتے نے خنجر دھوندے منو خیال آیا ظالم کدھر بچ نہ گیا ہوئے واہ محمد دے شیرو تھوڑی عظمت و قربان دوبارہ مارن آئے دوبارہ نہ مارن آئے نا تے آپ نے ویکھیا کہ ہندوان نے ایک فتو نام دا مسلمان تو انہوں پکڑیا جی انہیں مارے غازی لمدینوں دا بادو چھڑا کے کہنے لگے انہیں نہیں ماریا میں ماریا ایک تھانے دار دور دا لگا یارے آؤ کہنے لگیا مڈیا دوڑی نا غازی لمدین فرمان لگے تھانے دار آرام نہ لیا اسی دوڑنا والے نہیں دنیا دار نال سودا نہیں کیتا رب دے یار نال سودا کیتا رام نالا بس بھائی تھانے دار نے گرفتار کر لیا پیشی ہو گئی بڑی لمبی میرے کل کتابہ دے اندر او ساری عدالتی کاروائی دے اج بھی الحمدللہ کاغذات موجود نے غازی لمدین دے مقدمے دی مکمل الحمدللہ میرے کل ساری دستاویز پیانے بھائی غازی لمدین شہید رحمت اللہ علیہ تے مقدمہ چل گیا حضرت علامہ محمد اقبال سیالکوٹ دا کلندر لاہور دا درویش مصور پاکستان رحمت اللہ علیہ نے سب تو بڑا کردار ادا کیتا غازی لمدین دے کیس دے اندر حضرت مولانا مسلم بی رحمت اللہ علیہ سر محمد شفیع رحمت اللہ علیہ علامہ محمد اقبال رحمت اللہ علیہ اس ساڑھے بزرگاں تے اسلاف نے اس مقدمے دی پیروی کی تھی ہندوان نے اپنے بڑے بڑے وکیل کر لے کہ ہندوستان دے اندر پورے دے اندر حرام مچ گیا ہندو بھی جلوس کر رہے ہیں تو مسلمان بھی ہندو کہندے نے سا کھتری دا بدلہ لینا تو مسلمان کہندے نے سا اپنا غازی بچانا حجی میں تسا ممتاز قادری رحمت اللہ علیہ واسطے جدو بڑے بڑے جلوس تے کڑے نا اس تو بڑے جلوس 1928 عیسوی دے اندر اس پاکستان دی دھرتی نے غازی لمدین شہید واسطے ویکھے نے اچھا بولو سبحان اللہ حضرت ایک قائد اعظم محمد علی جناح رحمت اللہ علیہ نواں بارٹ لا کر کے اس ویلے انگلستان تو انگلینڈ تو واپس آئے سن علامہ اقبال نے راتوں رات خط لکھیا کہ حضور جلدی جلدی لاہور آؤ کملی والدہ کا عاشق بچانا ہے قائد اعظم محمد علی جناح لاہور تشریف لے کے آئے صبح مولانا مسلم بی رحمت اللہ علیہ سر محمد شفیع علامہ محمد اقبال رحمت اللہ علیہ حضرت پیر سید دیدار علی شاہ صاحب محدث الورا رحمت اللہ علیہ تے قائد اعظم محمد علی جناح ایک غازی لمدین جیل وچ ملن گئے نا کوٹ لکھپت دے اندر حضرت قائد اعظم محمد علی جناح فرمان لگے مڈیا میں تیرا وکیل ہوں میں تینوں بچان آیا غازی لمدین حضرت محمد علی جناح والوے کے فرمان لگے منو کرنا کی پینا قائد اعظم کہنے لگے تو کدے ایک باری کہہ دے میں نہیں ماریا تے جے تینوں نہ بچاواں تے میرا نام محمد علی جناح نہیں تے حضرت غازی لمدین ویکھ کے کہنے لگے حضور حیاتی چ ایک کوئی کام چج دا کیتا ہے تے تو مکر گیا میرے پلے کی رہ جائے گا قیامت نو کملی والے نو منہ کڑا بکھاواں گا میں ادھر تو مکر جاواں میں ماریا کیس دی ہیرنگ ہوئی حضرت قائد اعظم نے ایسے دلائل دیتے پڑھ کے ویکھو کدے کہ عدالت نو مننا پہ گیا کہ غازی لمدین نے نہیں ماریا قائد اعظم دے دلائل ہی ایسے اپنے خنجر ہوتے ایسے دلائل دیتے کہ عدالت نو مننا پہ گیا کہ اس خنجر نو غازی لمدین نے مارے ہی نہیں مگر جس دن فیصلہ ہونا سی نا عدالت جج دے کل کوئی ثبوت نہیں کہ غازی لمدین نے مارے مگر انہیں آخری ویلے جدو ملزم کل پوچھے ہاں بھئی کن نے مارے غازی لمدین چیخا مار کے رو پہ تے کٹہرے چ بول کے فرمان لگے میں محمد دا گستاخ مارے ہے سارے دلائل درے دے دھرے رہ گئے جج نے پھانسی دی سزا لکھ دیتی غازی لمدین اس ویلے جھوم رہے فرما تو ہن سزا دیتی ہے منو 3 دن پہلے کہ بابا خواب چ دس کے گیا سی تیاری کر لے سونے نے بلا لیا ہی من 3 دن پہلے خبر مل گئی سی بہرحال نوجوانوں لاہور کوٹ لکھپت جیل تو میاں والی دی جیل چ دور بھیج دیتا گیا کہ لاہور اگر پھانسی دیتی بڑے جلسے جلوس تے احتجاج ہون گے جس طرح غازی ممتاز قادری رحمت اللہ علیہ والی راتوں رات ہی پھانسی دیتی گئی خبر ہی نہ ہوں دیتی گئی اس طرح غازی لمدین میاں والی دی جیل چ پہنچایا گیا اسی طرح جس طرح آپ دے ماں بہن نو راتوں رات آپ دے رشتہ داراں نو ملایا گیا اس طرح غازی لمدین رحمت اللہ علیہ دے گھر والے نو رات نو ملان گئے تے آپ ہس رہے تے آپ دی باجی رو رہی
تے بہن کہنے لگی میں رونی ہوں، تم کیوں ہسنا ہے؟ آپ فرما لگے کسی نو دسی نہ، میں تینوں ایک گل دسا تو بھی ہسے گی۔ تے بہن کہنے لگی بیرا سنا۔ آپ نے فرمایا دی رات ویلے لیٹی آئے سونی صورت والا آیا تے مینوں آکے کہن لگا اٹھی لو دینا تینوں ویکھنے آیا۔ میں پوچھیا کون؟ فرمایا اللہ دا نبی موسیٰ کلیم اللہ علیہ السلام۔ میں عرض کی تھی لاج پالا میں ترخانہ دا پتر تسی اللہ دے نبی مینوں کیوں ملن آئے؟ فرمایا علم مدینہ ہر رات نبیاں دی کچہری مدینے لگ دی ہے، اج بڑیاں راتاں گزریاں انہیں اسی نبی جدو مدینے کٹھے انہیں کملی والا تیریاں ہی گلاں کردا۔ مینوں خیال آیا مانو مل کے آواں جدیاں کملی والا گلاں کردا ہے۔ جو علم دین کرو مقام لے گیا، یقین کرو رب دی جنت واسطے لوگاں دیاں زندگی دیاں راتاں مصلیاں تے گزر جاندیاں، لوگاں دیاں زندگی دیاں راتاں تسبیحاں پڑھ دے جنت لے گزر گئیاں۔ واہ علم دی نہ تیری عظمت صدقے جاواں، نہ تیرے سر تے دستار بندی گئی، نہ تو قرآن دا حافظ، نہ شیخ الحدیث، نہ شیخ القرآن، نہ تو رازی نو پڑھیا تے نہ تو غزالی نو پڑھیا، نہ تو حزب البار دے ورد کیتے تے نہ تیری زندگی دی راتاں مصلیاں تے گزریاں۔ بس انہیں کیتا کہ ایک کوئی محمد دا گستاخ ماریا تے لاہور دے بازار چو انار کلی چو ایکو قدم چکے آتے دوجا جا کے جنت دے بوئے چ رکھ دیتا ہے۔ وہ ایکو قدم چی ایڈا وڈا سفر کر گیا، عشق دیاں ساری منزلاں ایکو قدم چی طے کر گیا۔ گرامی قدر حضرات وہ جنت دا وارث بن بیٹھا، جا کے انہیں دوسرا قدم ہی جنت دے بوئے چ رکھیا۔ یقین کرے جے تلک الجنت التی نورث من عبادنا من کان تقیا ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لهم جنات الفردوس نزلا۔ گرامی قدر غازی لمدی نے جدو پھانسی دیتی گئی، بڑی لمبی گل ہے، آپ نے جدو سولی تے چڑھایا گیا نا تے 8 دن جیل دے قبرستان چ لوارس کر کے دفن کر دیتا، کسی نے پتہ ہی نہ لگن دیتا۔ مسلمانوں خبر ہوئی تے احتجاج کیتا، علامہ اقبال گورنر پنجاب انگریز نو مل کے فرمایا او ظالماں انہوں لوارس کر کے دفن کیتے جدے کروڑاں وارث نے، لیا ساڈا علم دین واپس کر۔ 8 دن بعد جدوں غازی علم دین دی قبر دوبارہ کھودی گئی تے قبر کھودن والے کہندے نے اساں ویکھیا کہ اجے تک غسل دے پانی دے قطرے غازی علم دین دی اکھاں دے پلکاں تے کھلوتے ہوئے سن۔ انہاں پانی دے قطریاں بھی آکھے یا اللہ رج رج اکھیاں چوم رہند جنہ رج رج تیرے محبوب نو ویکھے۔ غازی علم دین دا جنازہ پھر لاہور آیا، لاہور جنازہ ٹریا تے پھر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ آپ نے فرمایا میں بڑے بڑے بادشاہ ویکھے پر مینوں کدے حسرت نہیں ہوئی کہ آ بادشاہ میں ہوواں، بڑے بڑے علماء ویکھے کدے حسرت نہیں ہوئی اے علم والا میں ہوواں، بڑے بڑے دولتاں والے ویکھے پر کدے حسرت نہیں ہوئی کہ اے دولت والا کدے میں ہوندا، پر آ ترخانہ دے منڈے دا جنازہ ویکھ کے دل کردا کدے تیرا نہ ہوندا میرا ہی جنازہ ہوندا۔ حضرت پیر جماعت علی شاہ صاحب روندے جا رہے جنازے دے نال 6 لاکھ دا اجتماع تے پیر جماعت علی شاہ دی پگڑی زمین تے ڈگ پئی۔ پیر حیدر شاہ جلال پوری رحمت اللہ علیہ نے پگڑی جھاڑ کے سر تے رکھی تے فرمان لگے شاہ جی کی ہویا مت ماری گئی؟ فرمایا متاں پئی ماریاں جانیاں سن، ساڈے نانے دی توہین ہوئی سی بدلے اساں ترخانہ دا منڈا بازی لے جاتا جی۔ علامہ اقبال نے قبر سے دفن کیتا تے اٹھ کے نہ قبر دے وچ آپ جا کے کان وچ فرمان لگے جدوں سونے کول جاویں میرا سلام کہہ دے آکھی سونے کہ پاکستان دا غلاماں نو عطا کر دے، کدوں تک تیرے عاشق سولی تے چڑھ دے بیٹھ کے اپنے ملک دے گرامی قدر